اور سب توں موہرے ساڈا بھائی کاشی سندھو، بے وفا کاشی سندھو ساڈا بھائی کھیڈ میدان وچ پہنچ چکا ہے۔ سو ودھیا یارا کھیڈ کبڈی دا۔ کاشف جینگو، نوجوان گبھرو کھیڈ میدان دی بن گیا رونق۔ کاشی بلوچ مرایا چک، راوی دے کنارے توں پجیا ہویا منڈا۔ ماچو جٹ، الا جٹ اور فیصل ٹوٹا، حاجی سلمان، منڈے پنڈیا اور شامی گجر، بھکھ پورہ، کاشی سندھو کبڈی کلب دا سپوت ہیرا نوجوان جو کھیڈ میدان دی بن گیا رونق۔ لو، بڑی مہربانی، شکریہ جناب میاں محمد سرور، میاں انڈسٹری والے، رانا شاہ ناظم قبول صاحب، رانا میاں محمد سچیال، میاں گلزار پاشا صاحب، سردار عبدالقیوم ڈوگر اور مولوی عبدالرحمن صاحب پروجیکٹ اضافی کمیٹی والے اور سردار عبدالقیوم ڈوگر، بڑی مہربانی، شکریہ۔ صدر منصورہ، لکھ روپے دا دھن واد، جی آیاں نوں، چوڑے متھے چڑھ کے دیا، اہلاً و سہلاً مرحبا۔ لکھ روپے دا دھن واد، جی آیاں نوں، چوڑے متھے چڑھ کے دے۔ جناب میاں محمد سرور صاحب، میاں قدیر صاحب 209 والے، بڑی مہربانی، شکریہ۔ اور انہاں دے نال نال تشریف فرما نے جناب عبدالقیوم ڈوگر، صدر منصورہ، باؤ عبدالرشید صاحب، جناب میاں گلزار پاشا صاحب، میاں قدیر صاحب، بڑی مہربانی، شکریہ، لکھ روپے دا دھن واد، جی آیاں نوں۔ میاں قدیر صاحب اور جناب عبدالرحمن صاحب، صاحب چک اضافی کمیٹی والے، بڑی مہربانی، شکریہ۔ لے وی، لے وی ڈھولی مار ریڈ کہ ہتھ جوڑ متھا ٹیک، پہلی ریڈ پائی ہووے، جپھا پیندا ویکھ تاڑی لوکاں نے وجائی ہووے۔ پہلا پوائنٹ لیا کے جدوں آن ہندیاں تے کھڑدا ہے، پھر دلشانی گجر دا جڑی کردا ہے۔ کاشی سندھو دا ایہہ چہیتا شاگرد ہے، لاڈلا شاگرد منڈا، جس نے کھیڈ میدان وچ اور دا وادھا کرتا ہویا۔ رانا راشد مقبول صاحب، بڑی مہربانی، شکریہ۔ لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ سابقہ ناظم چور چک سیدی والے جناب نوں خوش آمدید، ویلکم، جی آیاں نوں۔ لو دووے پاسے کبڈی، او عامر سپ دی پین جا رہی ہے۔ لو عامر سپ دی کبڈی، سامنے فیصل ٹوکا، ایلا جٹ۔ آؤ ہن کیہڑا گبھرو موہرے ہو کے ٹک پاؤن دی کردا ٹرائی۔ سو او عامر سپ، عامر سپ جو منڈا بھاجی مارے۔ بہہ جاؤ یارو، کرسیاں لگیاں۔ مہربانی، جاؤ اتے، جگہ خالی، اتے چلو۔ مہربانی۔ سو بینتی ہے جو ماحول سوہنا بننا چاہیدا ہے۔ بڑی مہربانی جناب رانا راشد مقبول ناظم، بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ اور میاں محمد سرور صاحب، بڑی مہربانی جو اوہ وی نظارے تک رہیا کھیڈ کبڈی دے، نال نال تشریف فرما نے جناب۔ بڑی مہربانی میاں قدیر صاحب 209 والے، ٹھاٹھ چک اضافی کالونی والے، بڑی مہربانی۔ جناب مولوی عبدالرحمن ٹھاٹھ چک اضافی کالونی والے، بڑی مہربانی، شکریہ۔ اور انہاں دے نال نال جناب رانا شہباز سلیم صاحب اور جناب باؤ عبدالرشید صاحب، بہت مہربانی میاں باؤ عبدالرشید صاحب، بہت مہربانی، شکریہ۔ لو دووے پاسے پھر ریڈ، عرفان مانے جٹ دا شاگرد علی فیصل، جنہے کل وی ایتھے دھن دھن کروائی، پر اج فیر منڈا پجیا ہویا ہے۔ لو سامنے، سامنے آ منڈا کردا ہویا ٹرائیاں، رانا زیب، زیب، زیب ہو۔ پر پوائنٹ علی فیصل دے کھاتے، پوائنٹ۔ ودھیا نظارہ جو کھیڈ کبڈی دا، جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو دووے پاسے پھر ریڈ۔ چل وی سوہنیا پا کبڈی۔ سامنے چار۔ آؤ منڈا کہندے کبڈی پاؤن دے واسطے بس ودھیا ہویا ہے۔ سامنے عبید اللہ سرگودھے والا شیر۔ آؤ اج حافظ نے، آؤ کامران نے، آؤ سرگودھیوں سدیا ہویا ہے اس منڈے عبید اللہ نوں۔ آؤ جیہڑی شہباز بندیشے دا شاگرد لگدے ہوئے زور۔ دھن، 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 دھن زور۔ لو پوائنٹ کہندے ریڈر دے کھاتے ہو چکا۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ جو ساڈے اج دے مکھ مہمان وی کھلے نظارے تکدے آ اور بہت بہت سیوا پاؤندے آ کھیڈ کبڈی نوں۔ جناب میاں محمد سرور صاحب، میاں انڈسٹری والے، جناب انہاں دے نال نال تشریف فرما نے میاں قدیر صاحب 209 والے، بڑی مہربانی، شکریہ۔ 209 دے وچ وی بہت وڈے میچ ہوندے آ اور اوتھے وی کھلے مان دیندے آ۔ لو اکبر پٹھان دی کبڈی پھر اس نے کھیڈ میدان دے وچ، اکبر پٹھان دی کبڈی، سامنے فیصل ٹوکا، بھاجو جٹ، ایلا جٹ۔ آؤ ہن کیہڑا کردا ٹرائی، سو دیکھنا پینا ہے۔ آ فیصل ٹوکا، او ٹوکا تے پت چنگا ہی کم آؤگا۔ او میاں سرور جی، ایہہ ٹوکا طفیل والیاں دا لگدا ہے۔ ایہہ ٹوکا۔ لوکا طفیل والیاں دا اے، جیہڑا وڈا ای کم کری جا رہیا اے۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جو اج اس کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ اور بہت thank you بابا، دھنواد جناب، بڑی مہربانی، شکریہ۔ جناب رانا راشد مقبول، سابقہ ناظم، بڑی مہربانی، شکریہ۔ اور اوہناں دے نال نال رانا شہباز سلیم صاحب، بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد جی آیاں نوں۔ جناب بڑی مہربانی، رانا راشد صاحب مقبول ناظم، بڑی مہربانی۔ اور اوہناں دے نال نال رانا شہباز سلیم اور سردار عبدالقیوم ڈوگر اور ڈوگراں دا نام، ڈوگراں دی پگ، سکھر منصورہ، سردار عبدالقیوم ڈوگر، بڑی مہربانی، شکریہ۔ بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد جی آیاں نوں۔ پورے متھے جی آیاں نوں کہندے، بڑی مہربانی۔ سردار عبدالقیوم ڈوگر، میاں محمد سرور، جناب میاں قدیر صاحب، لکھ ودھائیاں، دھنواد جی آیاں نوں۔ پورے متھے جی آیاں نوں کہندے، بڑی مہربانی۔ لو، بڑی مہربانی، شکریہ۔ جناب ساڈے رانا بھائی لال صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اور رانا شہباز سلیم صاحب، بڑی مہربانی، شکریہ۔ لکھ ودھائیاں، دھنواد جی آیاں نوں، بڑی مہربانی۔ رانا شہباز سلیم صاحب، میاں قدیر صاحب، میاں سرور صاحب، بڑی مہربانی۔ سردار عبدالقیوم ڈوگر صاحب، بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد جی آیاں نوں۔ سوہنے متھے جی آیاں نوں کہندے آں۔ رانا راشد مقبول، سابقہ ناظم، سدا بہار ناظم، بڑی مہربانی، شکریہ جناب رانا راشد مقبول صاحب، لکھ ودھائیاں، دھنواد جی آیاں نوں۔ سوہنے متھے جی آیاں نوں کہندے آں، اہلاً وسہلاً، مرحبا۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو دوویں پاسے فیر ریڈ۔ لو آہ منڈا کبڈی پاؤن دے واسطے ودھیا ہویا اے۔ اور سامنے غلام فرید ڈوکا۔ او ایدھرلے ڈوکے نے کمال کیتی اے۔ او ڈوکیا، تینوں وی کجھ کرنا پینا اے۔ آہ سواد، آہ یار، آہ میاں فوجی، آہ دیکھو نظارے کھیڈ کبڈی دے۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ بڑی مہربانی جناب میاں لیاقت صاحب، میاں قدیر صاحب، میاں عبدالرحمن صاحب، اوہناں ولوں 500 روپیہ مان سمان، میری حوصلہ افزائی میرے واسطے مان بھیجیا۔ بڑی مہربانی، شکریہ۔ بھلا خاور سیال بھائی آ جا، خاور سیال بھراوا سٹیج تے آ جا۔ میاں حفیظ صاحب لاگے۔ اور سردار عبدالقیوم ڈوگر جی، اور میاں قدیر جی، تہاڈے بھتیجے دی کبڈی پین جا رہی اے۔ اور باؤ رشید جی دیکھیو، او میاں قدیر جی، او اوہیو منڈا، او جیہدیاں گلاں ہنے ہنے کینیڈا انڈیا تک ہون لگ پئیاں۔ او سردار ابوبکر ڈوگر، سکھر منصورہ، آ جا بھراوا سٹیج تے۔ میاں حفیظ صاحب ولوں وی انعام پھڑ، اور اپنے جناب چودھری بھادا گجر صاحب ولوں وی انعام پھڑ۔ ابوبکر آ جا بھراوا، ابوبکر ڈوگر آ جا سٹیج تے۔ تیرا باپو جی بیٹھے آ، تیرے چاچے سارے بیٹھے ہوئے آ، تیرے واسطے کھلے مان ای ہون گے۔ آ جا، آ جا ابوبکر، آ جا بھائی۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، دوویں پاسے عامر سپ ٹوبے والا، پاکستان دا ہیرا، پر آہ پوائنٹ کہندے سٹاپر دے کھاتے ہو چکا اے۔ آہ منڈا جو سنیکھڑ میدان وچ پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو بھائی ذرا آہ سامنے ذرا سائیڈ تے ہو جاؤ، مہربانی بھاجی، مہربانی اے، ذرا ڈسٹرب نہیں ہوندا۔ بڑی مہربانی، شکریہ۔ میاں قدیر صاحب، بہت مہربانی، شکریہ۔ میاں عبدالرحمن صاحب، اوہناں ولوں 500 روپیہ مان، میری حوصلہ افزائی میرے واسطے۔ جناب میاں محمد سرور صاحب، بہت thank you, وڈا دھنواد۔ جناب چودھری، جناب اوہناں دے نال نال سردار عبدالقیوم ڈوگر صاحب، سکھر منصورہ، آہ کرار سنگیڑا تے شانی گجر، او شانی گجر پوائنٹ the وادھا کردا ہویا۔ او بھادا گجر جی، تہاڈی برادری اے، آ جا بھراوا سٹیج تے شانی، آ جا۔ او برادری تاں سپاں نوں وی پیاری ہوندی اے۔ او آ جا وی آ جا، ابوبکر ڈوگر بھراوا آ جا، تیرا وی 1000 روپیہ، تیرا 1000 روپیہ میرے کول آ گیا، سردار ابوبکر ڈوگر۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور رانا احمد رضا، رانا احمد رضا جو پوائنٹ the وادھا کردا ہویا اور بھادا گجر صاحب جو کھلے مان جو کھلی سیوا پا رہے آ۔ بھائی ایتھوں ماڑا جیہا اگے آ جا، اگے آ جا بھائی، ایتھے آ جاؤ، مہربانی، شکریہ۔ سو ودھیا نظارہ کھیڈ۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور سردار عبدالقیوم ڈوگر صاحب جیب چ ہتھ پایا، ہن پتہ نہیں میرے واسطے پایا یا کسے ہور واسطے پایا۔ بڑی مہربانی، شکریہ۔ 500 روپیہ میرے واسطے میاں کبیر صاحب، بہت مہربانی میاں لیاقت صاحب۔ اور 1000 روپیہ میرے واسطے جناب بطور انعام سر میری حوصلہ افزائی جناب سردار عبدالقیوم ڈوگر صاحب، 1000 روپیہ۔ سو بہت thank you, بڑا دھنواد، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ باؤ عبدالرشید جی، او میاں صاحب دیکھو، ہزاراں ہزاراں دے انعام اج کھلے ہی مان سمان ہون گے۔ اج ایتھے 200 اور 209 والے مہمان پجے ہوئے آ۔ سو بہت thank you, بڑا دھنواد۔ لو میاں سرور صاحب، مینوں اڈیک سی، مینوں پتہ سی کہ کھڑاک وڈے ہی ہون گے۔ 1000 روپے دا کنوارا نوٹ میرے واسطے، بڑی مہربانی، شکریہ۔ جناب میاں محمد سرور صاحب، میاں انڈسٹری والے، بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ اور ساڈے رانیاں دی پگ، رانیاں دا مان، جناب رانا راشد انمول، سابقہ ناظم، چوہٹ چک سیزنگ والے جناب، بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ میاں حفیظ صاحب نے پورے پروٹوکول دے نال ویلکم کر کے کھڑا اپنے سٹیج والے۔ آؤ سامنے علی فیصل دی کبڈی، پر آ منڈا، آؤ، آؤ، ٹوکا، ٹوکا، منڈا کہندے ٹوکا۔ لو جی بابا وسیع اعظم جی، آ جا بھراوا سٹیج تے آ جا۔ علی بہت سٹیج آ جا، استاد گامی دا شاگرد منڈا، پار دا وادھا کردا ہویا۔ لو خاور سیال، او شانے سیال دا چھوٹا ویر، او خاور سیال دی کبڈی پین جا رہی اے۔ لو سامنے چار، او تے چوہدے حملہ، او سامنے چوہدے وچوں آ منڈا کہندے عبید اللہ اس سمیں ٹرائیاں کر رہیا اے کہ جنہاں پانیاں چ لڑھ لوکی کماریاں، او پانی ساڈے پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ سر کڈھویں ریکارڈ۔ تے اج میرے حفیظ نے وی جو وڈا ریکارڈ لایا اے، اج سوہنا اک ٹورنامنٹ آرگنائز کر کے اور وڈا ریکارڈ لا دتا اے۔ میاں حنیف میموریل کبڈی ٹورنامنٹ، اج تیجا دہاڑا، آخری دہاڑا، وڈی ٹکر، فائنل میچ۔ آؤ پہلا ہاف سماں، عامر سپ، سامنے ماجو، فیصل ٹوکا، ایلا بلا گجر۔ آؤ، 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 پوائنٹ ریڈر دے کھاتے۔ آؤ پوائنٹ عامر سپ دے کھاتے۔ آؤ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ بلے بلے والا ماحول۔ لو دوویں پاسے فیر کبڈی۔ لو شانی گجر دی کبڈی، دادا گجر صاحب وی ہن تائیں پورے مان سمان دے رہے آ۔ میاں حفیظ صاحب دا بہت thank you, وڈا دھنواد۔ میاں محمد سرور صاحب، میاں انڈسٹری والے، جناب رانا راشد مقبول سابقہ ناظم، چوہٹ چک سیزنگ والے، بڑی مہربانی۔ اور جناب بڑی مہربانی میاں بور رشید صاحب، عبدالرشید صاحب، میاں قدیر صاحب 209 والے، ٹھاہ چک اضافی کلونی والے، اور ساڈے اج دے مکھ مہمان جناب میاں گلزار پاشا صاحب، سردار عبدالقیوم ڈوگر صدر منصورہ۔ اور دوویں پاسے فیر کبڈی، رانا احمد رضا، احمد رضا دی کبڈی اور پیر ملیا شیر جو اس ویلے کھیڈ میدان دے وچ اور پوائنٹ the وادھا کردا ہویا۔ سوہنا سانبھیا سریر، لو سامنے حاجی سلمان اور منڈے پنڈیے دی کبڈی پین جا رہی اے کہ سوہنا سانبھیا سریر، مل پین سریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے، بھن زور جواناں دا، جیہڑے لے جان بھریا میلہ لٹ کے۔ آؤ سامنے کلاس میرا، او دونوں اج آمنے سامنے ہو گئے۔ حاجی آ جا، او میاں حفیظ صاحب دی جیب چ ہتھ، او دھکے نال ہی پے جاندا اے۔ جدوں سواد والی کبڈی ہوندی اے، اور جدوں او سرا کبڈی ہوندی اے۔ لو دوویں پاسے آؤ فیر اک وار پٹھان پوائنٹ the وادھا کردا ہویا۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جو اج اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ میاں حنیف میموریل کبڈی ٹورنامنٹ، تیجا دہاڑا۔ میاں حفیظ صاحب دی بہت نس بجھ اے، بہت اس ٹورنامنٹ آرگنائز کرن دے وچ وڈا ہتھ اے اور کھلے خرچے کیتے اے کہ ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا، ریڈ لکھ لکھ دی اور جپھا لکھ لکھ دا، ویاہ جنا چا ہوندا اے سنگھار والے کبڈی کپ دا، میاں حنیف کبڈی کپ۔ آ سردار عبدالقیوم ڈوگر، اوہدا پت، آؤ ابوبکر ڈوگر، آ جا، آ جا، ایدھر آ جا بھراوا سٹیج تے۔ ابوبکر بھراوا سٹیج تے آ۔ رانا رانا شہباز سلیم صاحب، اوہناں ولوں تیرے واسطے 1000۔ اوئے ابوبکر، آپ آیا کر، تیرے چاچے بہت پیار کردے آ تیرے نال، تیرے باپو جی وی بیٹھے ہوئے آ اور تیرے چاچے اپنے بھتیج نوں ملنا چاہندے آ۔ اور کھلے مار، اور علی فیصل تے پوائنٹ جاپھی دے کھاتے۔ ابوبکر آ جا، میاں سرور صاحب ولوں اور گلزار پاشا صاحب ولوں تیرا 500-500 اور رانا شہباز سلیم صاحب ولوں تیرا 1000 اور رانا شہباز سلیم نوں میں آپ ای مل لاں گا، توں اپنا 1000 پھڑ۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ رانا شہباز سلیم صاحب کہندے ادھار نہیں کرنا، ہن دے ہن ای۔ میرے واسطے وی 500 روپیہ، سو بہت thank you, وڈا دھنواد۔ اور بادا گجر صاحب جو کھلے مان دے رہے آ، کھلی سیوا پا رہے آ۔ چل وی عامر سپ سوہنیا، پا کبڈی۔ عامر سپ، او بھراوا جے کبڈی کلیئر کر دئیے، بازی مارے تے تیرے واسطے وی انعام ہون گے۔ او میاں فیجی، دو انعام اس منڈے نوں۔ آ جا بھراوا، آ جا۔ رانا شہباز سلیم صاحب آؤ۔ رانا شہباز سلیم صاحب، بادا گجر جی منڈا ٹوبھیوں پجیا ہویا، پاکستان آرمی دا گبھرو جو اس سمیں کھیڈ میدان دے وچ۔ لو 500 روپیہ بادا گجر جی اوہناں ولوں اور 500 میاں حفیظ صاحب ولوں۔ بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ آؤ خاور سیال، آؤ خاور سیال، آؤ بابا حقیق سنگھ دی بتی والا منڈا خاور سیال، ستیانہ روڈ، جو منڈا اس سمیں کھیڈ میدان وچ پوائنٹ the وادھا کردا ہویا۔ شادا سیال، ساڈا بائی جو پاکستان آرمی والا ہیرا، اوہدا آ چھوٹا بائی اے۔ لو دوویں پاسے فیر کبڈی، اکبر پٹھان دی کبڈی۔ لو سامنے چار، چہوں دے وچوں آ منڈا فیصل ٹوکا، او کوٹھے جیہڑا نوجوان، پر اکبر پٹھان کہ موٹر میں نہ کار میں، جو مزہ نسوار میں، او موٹر میں نہ کار میں، جو مزہ نسوار میں، لگدے ہوئے یار، یار، آ سواد اے کھیڈ کبڈی دا، جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ لو بلے بلے والا ماحول، آ وی ٹوکیا۔ اور رانا شہباز سلیم صاحب، اوہناں ولوں تیرے واسطے او 500 روپیہ۔ لو 21 پوائنٹ سردار تے 12 پوائنٹ رانا ندیم، گجر کبڈی کلب ستواں میل۔ پہلا ہاف سماں، کجھ وی ہو سکدا اے۔ ایہدے تے پلیئر میدان دے وچ اے، کجھ وی ہو سکدا اے۔ ایہدے تے لفظ زبان دے وچ اے، کجھ وی ہو سکدا اے۔ ایہدے تے تیر کمان دے وچ اے۔ اور بہت ودھیا نظارہ، اک ساریاں بھراواں نوں بہت وڈا سنیہا سدا کھیڈ کبڈی دا۔ اس علاقے دی پریا ساڈی پر دے پردھان، فرزندِ فیصل آباد، فخرِ فیصل آباد، جناب میاں محمد اجمل آصف، ایم پی اے پی پی 160-8، جنہاں دے زیرِ سرپرستی بہت وڈا ٹورنامنٹ اور زیرِ قیادت میاں اعظم شفیق صاحب اور اس ٹورنامنٹ دے آرگنائزر ہون گے رانا سعید انٹرنیشنل کبڈی امپائر، جیہدا لکھ روپیہ پہلا تے 60,000 روپیہ دوجا انعام ہوئے گا۔ 1 لکھ روپیہ پہلا، 60,000 روپیہ دوجا۔ جلد ہی سدھار دی دھرتی تے جو میچ ہون جا رہیا اے اور 11، 12، 13 اس مبارک دے بہت وڈے نظارے ہون جا رہے آ کھیڈ کبڈی دے۔ سارے بھرا 22 تریک نوں چنچل سنگھ والے وی وڈے ٹورنامنٹ ہون جا رہے آ۔ لو سامنے بلا گجر تے رانا احمد رضا، احمد رضا پیر ملیا شیر تے او بلا گجر۔ بھاجی میاں حفیظ جی، آہ رش اے سامنے۔ یار رش گھٹا دیو، مہربانی۔ لو بڑی مہربانی استاد صدیق صاحب 232 والے، جناب نوں خوش آمدید، ویلکم، جی آیاں نوں۔ اے جو مہربانی۔ پچھے مینوں پروہنیاں نے وی ویکھ لیا، کوئی پروہنے بھاویں مینوں پیسے دینے چاہن، تسیں کم دا کم کروا دیو۔ بڑی مہربانی، شکریہ۔ جناب سردار عبدالقیوم ڈوگر صاحب، 1000 روپیہ میرے واسطے۔ جناب میاں سرور صاحب، میاں انڈسٹری والے، 1000 روپیہ میرے واسطے۔ 500 روپیہ میاں قدیر صاحب، میاں لیاقت صاحب، بہت مہربانی، شکریہ۔ اور جناب 500 روپیہ جناب رانا شہباز شریف صاحب، بڑی مہربانی، شکریہ۔ بادل گجر صاحب، میاں حفیظ صاحب۔ لو عامر سپ دی کبڈی، عامر سپ دی کبڈی، پر سامنے منڈا آ اس سمیں کھیڈ میدان وچ۔ لو لگدی ہوئی اور سواد فیر کبڈی دا، عامر سپ، علیم ٹوکا، آؤ استاد گامی دا شاگرد، آؤ پر سپ کہندا، آؤ پوائنٹ اپنی ہک تے جوڑدا اے، پوائنٹ جاپھی دے کھاتے ہو چکا اے۔ لو پوائنٹ جافی دے کھاتے، 2 پوائنٹ جافیاں دے کھاتے، جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا ہے۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو، بڑی مہربانی جناب بابا صدیق صاحب بتی والے، بہت مہربانی، شکریہ جناب، خوش آمدید، ویلکم، جی آیاں نوں۔ اور اج سلمان منڈے پنڈیے دی فیر کبڈی۔ چل وی سلمان سوہنیا، پا کبڈی۔ اوہ سامنے چار کھڑے اے، اوہ چہوں دے وچ آ بیداللہ، اوہ بیداللہ، پوائنٹ جافی دے کھاتے۔ لو، ڈبل ٹچ the جو پلیئر نے ڈبل ٹچ کیتا، سو اوہدے کارن پوائنٹ جیہڑا اس سمیں جافیاں دے کھاتے جوڑ دتا ہے۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور میاں حفیظ جی، بالکل بھنگڑے پان والی کبڈی ہو رہی ہے۔ اج رانے سعید نے دھن دھن کروا دتی۔ او بلے گجر ورگے پلیئر، ایہہ اوہیو بلا گجر، او جیہنے انڈیا دے وچ وی دھن دھن کروائی ہوئی ہے، او انڈین سرداراں دے نال او بلے بلے کروائی ہوئی ہے۔ پر آہ منڈا علی فیصل جو اس سمیں پوائنٹ دا وادھا کردا ہویا۔ سردار عبدالقیوم ڈوگر جی، او جے منڈے نے کبڈی کلیئر کر لئی تے میں پچھیوں بغیر سٹیج تے بھیج دینا جے۔ او تہاڈے پت دی، او میاں سرور صاحب تہاڈے بھتیجے دی، او میاں قدیر صاحب، او ابوبکر دی کبڈی، وادھا گجر جی۔ ابوبکر پہنچ، اپنے باپو جی توں شروع کریں کہ گھروں جائیے کھا کے، اگوں ملن پکا کے۔ او باپو جی توں شروع ہوئی تے پر تسیں وی بھائیو رب دا ناں لے، پراں ہو جاؤ۔ او بھائی، مہربانی یار، رب دا ناں جی۔ ہو جاؤ یار، ہو جاؤ۔ ایدھر وی آ، رانا راشد صاحب کول وی آ، رانا راشد صاحب کول جے میں وی آؤنا اے، توں وی آ پہلاں۔ بڑی مہربانی جناب، سابقہ ناظم جناب نوں خوش آمدید، ویلکم جی۔ رانیاں دی پگ، رانیاں دا مان، بڑی مہربانی، شکریہ۔ لو دوویں پاسے فیر کبڈی، کبڈی پاؤن دے واسطے آ منڈا رانا احمد رضا، رانا احمد رضا جو اس سمیں کھیڈ میدان دے وچ پورا پوائنٹ the وادھا کردا ہویا۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو دوویں پاسے فیر کبڈی، چل وی سوہنیا پا کبڈی۔ کبڈی پان دے واسطے او حقیق سنگھ دی بتی والا منڈا، شانے سیال دا چھوٹا ویر، خاور سیال پا رہیا کبڈی۔ جٹاں دا پت کہ شہر والیے مان نہ کریں، دل دے کے سانوں احسان نہ کریں۔ باپو سانوں دیندا پوری کھل بلیے، بھاویں قد چھوٹا تیرے ڈیر تے وپار توں۔ جٹاں دی ٹراہلی بنی 3 لکھ دی، کتے مہنگی بلو تیری نینو کار توں، کتے مہنگی بلو تیری نینو کار توں۔ بڑی مہربانی، رانیاں دی پگ، رجپوتاں دا اک سر کٹواں نام۔ لو وی آ جا شانے سیال دا چھوٹا ویر خاور سیال بھائی آ جا۔ خاور سیال 1000 روپیہ تیرے واسطے جناب میاں حفیظ صاحب اوہناں ولوں اور 1000 روپیہ میرے واسطے جناب رانا راشد مقبول سابقہ ناظم چور چک سیدی والے، بڑی مہربانی، اوہناں ولوں میرے واسطے 1000 روپیہ بطور اناؤنسر میری حوصلہ افزائی میرے واسطے مان بھیجیا، سو بہت thank you, وڈا دھنواد ہے۔ لو دوویں پاسے فیر کبڈی، رانا راشد جی کبڈی دیکھیو، جناب میاں قدیر صاحب دیکھیو کبڈی۔ او ماتا گجر جی، او شانی گجر دی کبڈی ہے، او حافظ شہباز گجر، او شانی گجر دی کبڈی ہے۔ شانی گجر جو اس ویلے کھیڈ میدان پوائنٹ the وادھا کردا ہویا۔ چل وی سوہنیا پا کبڈی، پولے پولے پگ دھردا، کہ جتھے ماہیا پگ دھردا، اوتھے اگدا سوہندا بوٹا۔ محلاں نوں میں اگ لانی اے، کلی یار دی سرگ دا جھوٹا۔ لو سرگ دا جھوٹا، جھوٹا، جھوٹا۔ او علی فیصل، او واہ علی فیصل سوہنیا، علی فیصل منڈا جو اس سمیں کھیڈ میدان وچ پوائنٹ the وادھا کردا ہویا۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا ہے اور جلد ہی اک بہت وڈا ایونٹ کھیڈ کبڈی دا جو سدھار دی دھرتی تے ہون جا رہیا ہے، سدھار دی عوام نوں گفٹ کر رہے ہے جناب میاں محمد اجمل آصف، MPA PP 108 والے جناب، جیہڑا پہلا انعام 1 لکھ روپیہ، دوجا انعام 60,000 روپیہ، زیر قیادت جناب میاں اعظم شفیق صاحب اور اس ٹورنامنٹ دے آرگنائزر ہون گے رانا سعید انٹرنیشنل کبڈی امپائر۔ سو بہت thank you, وڈا دھنواد۔ لو دوویں پاسے فیر کبڈی، لو عامر سپ دی کبڈی جو اس سمیں کھیڈ میدان وچ پین جا رہی ہے۔ میاں حفیظ جی، اس عامر سپ نے نیتی دھن دھن کروائی ہوئی ہے۔ اور رانا شہباز سلیم جی، اور دیکھیو رانا راشد صاحب، آ سامنے فیصل ٹوکا، آ ٹوکا تے عامر سپ، سپ، سپ۔ آ ٹوکا کہندے جو دھن دھن کروا گیا اس ویلے کھیڈ میدان دے وچ۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جو اس ویلے کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا ہے۔ لو سردار، اذان ہو رہی ہے۔ لو اذان دے ترام کے مائیک بند ہے بھائی۔ لو ٹوکیا آ جا بھراوا، 500 تینوں بھادا گجر صاحب ولوں اور 500 روپیہ میاں حفیظ صاحب ولوں۔ لو، welcome back to Gaddafi Stadium Lahore. باقی نتیجے کم ہو گیا وہ۔ Welcome back جی، فیر اک واری سندھار دی دھرتی تے جتھے اج وڈا ایونٹ ہو رہیا کھیڈ کبڈی دا، اور بہت جلد اک بہت وڈا ایونٹ کھیڈ کبڈی دا جو جلد تھوڑے دناں بعد ہی جو وڈا ایونٹ ہون جا رہیا کھیڈ کبڈی دا، اور گفٹ کیتا جا رہیا سندھار دی اس پوری عوام نوں، جناب میاں محمد اجمل آصف، جنہاں دی سرپرستی دے وچ کھیڈیا جائے گا میچ، MPA PP 108، اور جناب زیرِ قیادت جناب میاں اعظم شفیق صاحب، اور اس ٹورنامنٹ دے آرگنائزر ہون گے رانا سعید انٹرنیشنل کبڈی امپائر اور طیب سندھو جٹ صاحب، جیہدا لکھ روپیہ پہلا انعام اور 60,000 روپیہ دوجا انعام ہوئے گا۔ جناب میاں محمد اجمل آصف، MPA PP 108، اس علاقے دے لوکاں دے دلاں دی دھڑکن، اوہناں ولوں اک گفٹ پیش کیتا جا رہیا سندھار دی پوری عوام نوں کبڈی دے ٹورنامنٹ دے راہیں۔ سو بہت ودھیا نظارہ۔ لو دوویں پاسے آؤ فیر منڈے نے ودھیا جگوڑ ماریا ہویا اے اس سمیں کھیڈ میدان دے وچ۔ سو لگدے ہوئے یور، آؤ یور تے منڈا، آؤ فیصل ٹوبہ کہندے جو اس سمیں کھیڈ میدان دے وچ فیر پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ چل وی سوہنیا پا کبڈی۔ رانا شہباز سلیم صاحب، بھادا گجر جی، جناب میاں حفیظ صاحب، دیکھیو کھیڈ کبڈی۔ لو دوویں پاسے کبڈی، سردار عبدالقیوم ڈوگر دے پت، آؤ 70 منصورہ پنڈ، آؤ ابوبکر ڈوگر دی بن جا رہی اے۔ اللہ دتہ گجر 208 والے دا شاگرد، آؤ تہاڈا گوانڈھی وی بن گیا اے۔ آؤ میاں سرور جی، آؤ میاں قدیر صاحب، ابوبکر ڈوگر، آؤ تہاڈا گوانڈھی وی بن چکیا اے۔ جو ایڈن ویلی دے وچ جا وسیا اے، آؤ پنڈ ہے 70 منصورہ، پر دل اج وی آؤ منصوراں دے وچ دھڑکدا اے، اج وی دل اپنے پنڈ دے وچ دھڑکدا اے۔ آؤ دوویں پاسے فیر کبڈی، چل وی سوہنیا پا کبڈی۔ کبڈی پاؤن دے واسطے علی فیصل اس سمیں کھیڈ میدان دے وچ، سامنے چار تے آہ چوہوں دے وچوں منڈا، پر استاد گامی کہندا اے کہ پوائنٹ علی فیصل دے کھاتے ہو چکا اے، پوائنٹ علی فیصل دے کھاتے۔ لو دوویں پاسے فیر کبڈی۔ چل وی سوہنیا پا کبڈی، کبڈی پاؤن دے واسطے۔ سوہنا گھندواں سریر، لس لس کردا پنڈا، مکھن دا پیڑا، خاور سیال، خاور سیال، جو اس سمیں کھیڈ میدان وچ پا رہیا کبڈی۔ لو سامنے چار تے ہلکا جیہا ٹچ، پوائنٹ فیر کہندے اس سمیں ریڈر دے کھاتے۔ لو بڑی مہربانی جناب میرے رمضان گجر صاحب، کنڈے موڑ والا جناب، بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ اوہناں ولوں وی بہت تعاون ہے، بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ جناب میاں محمد سرور صاحب، میاں قدیر صاحب، بہت مہربانی۔ لو دووے پاسے، او گودی چک لیا سکھڑیا یارا، کہ پیر کھالے بھکھڑے نیں۔ او گودی چک لیا سکھڑیا یارا، کہ پیر کھالے بھکھڑے نیں۔ چل وی سوہنیا پا کبڈی، آؤ استاد گامی دے شاگرد دی کہندے، آؤ کبڈی پڑ جا رہی سمیں کھیڈ میدان دے وچ۔ آؤ سامنے چار، کہ جنہاں پانیاں چ لوہن لوکی تاریاں، او پانی ساڈے پیتے ہوئے اے۔ سر کڈھویں، سر کڈھویں ریکارڈ، آؤ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے اے۔ آؤ بادا گجر جی، رانا شہباز سلیم جی، آؤ جناب رانا راشد، جناب رانا راشد اقبال، سابقہ ناظم اس علاقے دے، سدا بہار ناظم، چوک چک سیزنگ والے، سو اوہ وی نظارے تک رہیا کھیڈ کبڈی دے۔ سو بہت مہربانی، شکریہ جناب میاں محمد سرور، میاں انڈسٹری والے، بہت مہربانی جناب۔ اوہناں دے نال نال میاں باؤ عبدالرشید صاحب، بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ اور مولوی عبدالرحمن صاحب ٹاہر چک اضافی کالونی والے، جو ساڈے توں بہت دور دور نیں، اللہ پاک تندرستیاں دیوے، ایہناں دوریاں نوں مکاوے۔ کہ جناب عبدالرحمن صاحب، کہ تسیں ساڈے توں وکھ نہیں رہنا، نہیں تے ساڈا ککھ نہیں رہنا۔ صفراں بھاویں ککھ نہیں ہوندا، پر صفرے بنا لکھ نہیں ہوندا، صفرے بنا لکھ نہیں ہوندا۔ بڑی مہربانی جناب میاں گلزار پاشا صاحب، جو ساڈے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان، ساڈے کھیڈ میدان دا حصہ بنے ہوئے نیں۔ بڑی مہربانی میاں گلزار پاشا صاحب، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ اور دووے پاسے فیر خاور سیال دی کبڈی۔ لو کبڈر ہے خاور سیال، سامنے منڈا کہندے اس سمیں اقرار، اقرار، پر منڈا کہندے اس سمیں کھیڈ میدان وچ خاور سیال پوائنٹ the وادھا کردا ہویا۔ میاں گلزار پاشا صاحب، بہت مہربانی، شکریہ۔ میاں قدیر صاحب، میاں محمد سرور صاحب، رانا راشد مقبول، سابقہ ناظم، بڑی مہربانی، شکریہ۔ اور میاں باؤ عبدالرشید صاحب اور سردار عبدالقیوم ڈوگر، 70 منصورہ اور عبدالرحمن صاحب، ٹاہر چک اضافی کالونی والے، بڑی مہربانی، شکریہ، بڑی مہربانی، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں، ٹھوڑے متھے جی آیاں نوں کہندے آں۔ بڑی مہربانی جناب جھنگ روڈ صدر کبڈی فیڈریشن جناب، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں، ٹھوڑے متھے جی آیاں نوں کہنا۔ جناب چودھری طیب سندھو جٹ صاحب جو منتخب ہوئے آ صدارت واسطے جھنگ روڈ کبڈی ایسوسی ایشن کبڈی دے صدر، بڑی مہربانی چودھری طیب جٹ صاحب جو کھلی سیوا کر رہے کھیڈ کبڈی دی، دن رات اک کیتا ہویا ہے اپنے اس علاقے دی کبڈی نوں پروموٹ کرن واسطے، کبڈی the promotion واسطے۔ بڑی مہربانی چودھری طیب سندھو جٹ۔ لو دوویں پاسے فیر کبڈی، کبڈی پاؤن واسطے اکبر پٹھان، پر سامنے منڈا کہندے، آؤ ودھیا ودھیا ٹرائیاں چلدیاں ہوئیاں، پر پوائنٹ۔